روبری زمین تے اللہ دی ذات دے اگر سب سے زیادہ قریب سی تے محمد رسول اللہ دی ذات سی صلی اللہ علیہ وسلم تے پیغمبر علیہ السلام نے ساڑیاں دکھاں دا حل عبادت دے ذریعے کیتا ہے۔ اگر سمجھو تے میں بیان کروں گا ساڑے فکر تے فاقیاں دا حل اللہ تعالیٰ دی عبادت دے اندر، ساڑیاں پریشانیاں دا حل اللہ دی عبادت اندر، ساڑی غربت دا حل اللہ دی عبادت دے اندر، ساڑیاں تکلیفاں دا حل اللہ دی عبادت اندر، بیماریاں دی شفا اللہ دی عبادت اندر۔ توجہ کیجئے، غور کیجئے، اللہ پاک نے ایسے بات دا اظہار اپنے قرآن پاک اندر کیتا ہے۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا بابا خلقت الجن والانس الا لیعبدون، فرمایا لوگو میں انسانانو میں جنانو اپنی عبادت دے واسطے پیدا کیتا ہے۔ تے میرے سونیو اللہ پاک دے قرآن دی سیاد دے وچوں پتہ لگے آئے اللہ پاک نے سانوں بھی اپنی عبادت واسطے پیدا کیتا ہے، جنانوں بھی اپنی عبادت دے واسطے پیدا کیتا ہے۔ اللہ نے فلماں واسطے پیدا نہیں کیتا جوانا، اللہ تعالیٰ نے اس وجہ تو تینوں مینوں پیدا نہیں کیتا۔ دن رات جناب موبائل تے فلماں ویکھدا رہے، ڈرامے ویکھدا رہے تے کنجر خانے ویکھدا رہے۔ او سونیا تیری میری عبادت اس قدر اللہ پاک دے سامنے مضبوط ہونی چاہیے، تو سجدہ زمین تے کردہ ہوئے تیریاں تعریف عرش بری تے ہوندیاں ہون۔ اللہ فرماندے نے فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا لوگو گل سننا، میں انسانوں تو اڈے واسطے تے عبادت بنا اپنی عبادت نو مختص کرتا ہے، میں تو انو اپنی عبادت دے واسطے پیدا کیتا ہے۔ یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم، لوگو اللہ فرما دے نے اعبدوا عبادت کرو میری، جو میں تو اڈے تو پہلا دنیا دے اندر لوگ میری عبادات کر دے رہے، ذکر و فکر میرا کر دے رہے۔ حدیث قدسی ہے میرے پیغمبر نے فرمایا، آپ فرما دے نے اللہ پاک نے فرمایا جدوں کوئی بندہ کسے طریقے بھی میرا قریب ہونا چاہے، جدوں بھی کوئی بندہ میرے قریب ہونا چاہے انہوں چاہیے دا نماز پنجگانہ ادا کرے، میں اس بندے دے قریب ہو جانا۔ میرے پیغمبر فرماندے نے اگر کوئی بندہ اللہ دا قرب حاصل کرنا چاہتا ہے، اللہ فرماندا ہے میرے بندے نو میرے قریب ہون واسطے نماز پنجگانہ ضروری ہے۔ میرے محبوب فرماندے نے پھر اللہ فرماندے نے کوئی بندہ اور میرے قریب ہونا چاہتا ہے وہ پھر بندہ نوافل دے اندر جناب بڑھ جائے، نوافل کثرت دے نال ادا کرے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا عبادت دے اندر جنت ہے، عبادت دے اندر جنت اندر پیغمبر دی رفاقت ہے۔ روایت آندی ہے جناب صحیح میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم، روایت مسلم دے اندر حضرت ربیع بن کعب رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میں رات نو چلے جانا، رات نو جا کے تے اپنے سونے پیغمبر دیاں خدمتاں کرنیاں، رات نو میں اپنے پیغمبر نو وضو کرانا تے پانی پیش کرنا، رات نو میں اپنے پیغمبر نو مسواک دینی تے رات دی ڈیوٹی میرے پیغمبر دے اتے میری گزر جاندی۔ میرے پیغمبر
جدو مینوں دیکھ دے، جدو میں اللہ دے پیغمبر نو پانی پیش کرنا، جدو میں اللہ دے پیغمبر دی خدمت دے اندر رات گزارنی، تے میرے پیغمبر کدی کدی فرمانا اور ربی بن کعب میرے کو مانگنا، میرے کو سوال کرنا، میرے کو کوئی دعائی کرا لے سونیا، ساری رات میری خدمت دے اندر گزار دینا ہے، کوئی میرے کو دعائی کروا لے۔ تے میرے پیغمبر نو کعب اپنا ربی بن کعب کہندا ہے سونیا محبوبہ میں جنت دے اندر تہاڈا گوانڈی بننا چاہنا، سونے جے میرے واسطے مانگ سکتے ہو تے آ دعا منگو۔ سونے محبوبہ میں ربی بن کعب جنت وچ تہاڈا گوانڈ چاہنا وا، تے میرے نبی فرماندے نے ہور مانگو بئی، نہ سونیا نہ سونیا ربی ہور مانگ لینا، سونیا محبوبہ تہاڈی ہمسائیگی جنت اندر مل گئی تے مینوں سب کچھ مل گیا ہے۔ حاجی عبد المغل صاحب یقین جانو بندہ اللہ واسطے رب واسطے مخلص ہو جائے، وہ چاہے پیار رب دا ہوئے یا رب دے رسول دا ہوئے، ایک برابر یہ کیونکہ گل میرے رب دی تے میرے پیغمبر دی ایک ہے۔ میرے پیغمبر فرماندے نے سوچ لے ربی بن کعب، کہندا سونیا محبوبہ سوچ لے آوے، اللہ دے پیغمبر فرماندے نے یا اللہ میرے ربی بن کعب نو جنت اندر میرا گوانڈ نصیب فرما دے، اور میرے پیغمبر فرماندے نے ربی بن کعب اگر جنت دے اندر میرا گوانڈ چاہنا ہے پھر ایک کام تینوں بھی کرنا ہوئے گا، فَأَعِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ۔ اللہ دے پیغمبر فرماندے نے اوے بھئی تینوں اپنے نفس دے مقابلے دے اندر پھر زیادہ تو زیادہ سجدے کرنے ہون گے، تینوں سجدے اندر اللہ دے سامنے اپنے گناہاں نو یاد کر کے رونا ہوئے گا۔ اللہ سونیا ربی بن کعب پھر سجدیاں دے نال میری مدد کر تاکہ میں قیامت والے دن تیری شفاعت بھی کراں، تینوں جنت اندر اپنا گوانڈ بھی لے کے دماں۔ اور میرے سونیوں اے تے ربی بن کعب نو میرے نبی نے فرمایا اگر جنت اندر میرا گوانڈ چاہتا ہے تے میرے سونیا سجدے کسرت نال کریا کر، سجدے کسرت نال کر، اللہ تینوں جنت اندر میں محمد دا گوانڈ نصیب فرمائے گا۔ پتہ لگا بندہ سجود کسرت نال کرے، سجدے اندر رویا کر، اپنے اعمال نو یاد کر کے رویا کر، سجدے اندر رویا کر، اپنی چغلیاں نو یاد کر کے رویا کر، سجدے اندر رویا کر، اپنی غیبتاں نو یاد کر کے رویا کر۔ اللہ فرماندے نے واسجد واقترب، جدو بندہ سجدے اندر پیا ہوندا ہے تے بندہ بڑا ہی میرے نیڑے ہوندا ہے۔ اسی فلماں دے نیڑے، ساڈے منڈے گانیاں دے نیڑے، ساڈے منڈے کنجر خانیاں دے نیڑے، ساڈے منڈے ڈیلی ڈرامیاں دے نیڑے۔ رب کہندا ہے سجدہ کر میرے نیڑے ہو جا۔ اے ساری رات جناب واٹس ایپ چلائی رکھدا ہے، ساری رات بے حیائیاں تکدا ہے، ساری تے جڑا بندہ ساری رات بے حیائی ویکھے اور رب دے کے نیڑے ہوئے گا اوندے تے اللہ دا عذاب آئے گا کہ اللہ دا پیار آئے گا۔ تے پھر کہندے نے مولوی جی پاجی حاجی صاحب دعا قبول ہوندی کوئی نہیں، کدی گاند تے مکھن کٹھا نہیں ہویا۔ اسی مسلمانہ گاند تے مکھن کٹھا کیتا ہے، فلمہ بھی بنیا، 5 نمازاں بھی پڑھنے ہیں، مولوی صاحب جناب اوتھے مولوی امام، اوتھے بندہ خاص نمازی پرہیزگار، اوتھے کی کرن مسلمان جدوں بندے دا اپنا عمال نامہ ہی درست نہیں۔ اور میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ عبادات دے اندر مصروف رہندا ہے، عبادات دے ذریعے دوسرے نمبر تے اللہ پاک گناہ بھی معاف کر دیندا ہے۔ اور میرے پیغمبر دی صحیح حدیث ہے، روایت آندی ہے مسلم دے اندر، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پیغمبر دی زبان وچ میں سنے
سنیا جدو بندہ 5 نمازاں پڑھدا ہے فجر تو لے کے زور تک دے درمیان دے اندر جڑے بھی گناہ ہو جاندے نے جڑیاں بھی غلطیاں ہو جاندیاں نے اللہ فجر تو لے کے زور دور پڑھیے زور تک فجر تو لے کے پیچھے چھوٹے جتنے بھی گناہ ہوئے نے اللہ فجر تو بعد زور پڑھن دی برکت نال معاف کر دیندا ہے زور تو بعد اثر دے درمیان اثر تو لے کے مغرب تو لے کے عشاء دے درمیان جتنے بھی بندے کولوں گناہ کمیاں بیشیاں ہو جاندیاں نے اللہ پاک عبادت دی برکت دے نال معاف کر دیندا ہے ایک جمعے تو لے کے دوسرے جمعے دے درمیان دے اندر جڑیاں کمیاں بندے کولوں ہو جاندیاں نے میرے نبی فرماندے نے اللہ نور پیدا کر دیندا ہے ایک جمعہ بندہ پڑھدا تے اون دے جمعے تک اللہ او دی زندگی دے اندر روحانیت پیدا کر دیندا ہے تے ایتھے جمعہ پڑھدے ہی کوئی نہیں دکاناں کھلیاں نے مارکیٹاں کھلیاں نے بازار سجے نے جمعے دا خطبہ جاری ہے لیکن مسلمان آپ بھر دیتیاں مسیتاں جناب رمضان دے اندر رمضان گزر لین دیو پتہ لگ جاندہ مسلمانی دا اور ذرا رمضان گزر لین دیو پتہ چل جاندہ اسی کنے کو نمازیاں کہ اسی موسمی مسلمان ہیں یا اسی رب نال ڈائریکٹ ساڈا تعلق ہے دعا کرو اللہ سانو صدا بہار دا عبادت گزار بنا دے میرے پیغمبر فرماندے نے ایک رمضان تو لے کے دوسرے رمضان تک اللہ پاک بندے دے کمیاں بیشیاں گناہ معاف کر دیندا ہے شرط ہے کہ روزے رکھے شرط کی روزے اب پچھلے 15 دن تو واہ گزر گئے نا ہون پتہ لگنا اللہ دی محبت دا ہاں ہون پتہ چلنا ہے یقین کرو کہ منہ بنا کے بہ جاندے نے روزہ تے نہیں نہ رکھیا ہوندا تے افطاری دے ٹائم جناب پانی کول بیٹھے ہون گے اے بڑے روزے دار بیٹھے ہیں پتہ تے ہون چلنا نا میرے پیغمبر نے اسلام نے فرمایا لوگو ایک رمضان تو دوسرے رمضان دے درمیان تک دے گناہ اللہ معاف کر دیندا ہے بشرطے وے کہ انہیں کبیرہ گناہ نہ کیتے ہون اور میرے محبوب علیہ السلام فرماندے نے اللہ عبادت دے ذریعے بندے دے درجات بھی بلند کر دیندا ہے عبادات دے ذریعے بندے دے درجے زندیاں دے بلند ہوندے نے زندیاں دے اسی مردیاں نو بخشوائی آنے اسی سورہ یاسین رکھیے صرف مردیاں نو جہنم جنت پہنچان واسطے مردے پلٹی کران واسطے اسی سورہ یاسین رکھیے اگے پیچھے سورۃ یاسین پڑھنی کوئی نہیں تے جدو بندہ مردہ ویکھیا تے یاسین والقرآن الحکیم اوتھے اے بھی نہیں پتہ بھی زبراں زیراں دی کوئی غلطی کوئی شادمات دی غلطی نا اسی نماز نو تے اسی روزیاں نو تے اسی رب نو رکھے ہے بس ایمیں نا کسے مشکل آ جائے تے رب نو منا منو لئی دے ہاں کدھر جناب پھسے ہوئیے تے اللہ دا ترلا مار لینے نا اللہ فرمان دے نے مینوں مستقل مزاج عبادت گزار پسند ہے ایک ہی ہویا کوئی مشکل آئی ہے تے رب نو یاد کر لیا ہے میرے پیغمبر دی حدیث سنیے حضرت ابو ہریرہ راوی نے میرے پیغمبر نے فرمایا آپ نے فرمایا اے میرے ساتھیو تو انو ایسی سی چیز نہ میں دساں ایسی چیز تو خبردار نہ کراں ایسیاں 3 چیزاں میں نہ دساں جنہ 3 چیزاں دے نال 3 عمل نہ دساں جنہ 3 عملاں دے نال بندے دے گناہ ختم ہو جاندے نے تے بندے دے درجات بلند ہو جاندے نے میرے پیغمبر دے صحابہ عرض کیتی سونیا محبوبہ ضرور بتائیے ضرور فرمائیو 3 عمل کیڑے نے جنہ عملہ نال بندے دے گناہ بالکل زیرو ہو جاندے نے بندے دے درجات بھی بلند ہو جاندے نے میرے پیغمبر فرمان دے نے گر سردیاں وچ ٹھنڈے پانی نال وضو کرنا سردیاں دے اندر ٹھنڈا پانی نہیں تو انو اس گل دی جناب اس نعمت دی قدر نہیں تے ادھر چلے جو نا مری ایپٹا آباد نو اوتھے ہن ٹھنڈا پانی انہاں بھی برف پئی ہوندی ہے اللہ جاندا ہے لوٹیاں جو پانی پاندے نے تو اوتھے بھی برف جم جاندی ہے میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ ٹھنڈے پانی نال وضو کردا ہے
اللہ پاک نو اپنے بندے دا اینا عمل پسند لگدا ہے اللہ پاک جے چغلی کیتی ہے تے معاف کر دیندا ہے جے دے کول وعدہ گھاٹا ہویا ہوندا ہے تے اللہ پاک اس عمل نال معاف کر دیندا ہے جس بندے کولوں کوئی اپنے بھیڑاں پائیاں نال وعدہ گھاٹا ہویا ہوندا ہے اللہ پاک اس ٹھنڈے پانی نال وضو کرن دی وجہ تو اللہ کہندا اوئے میرے فرشتےو ویکھو نا میرا بندہ کنی مشقت اندر آ کے میری عبادت دی تیاری کر رہا ہے فرشتےو گواہ ہو جاؤ میں دے نکے وڈے سارے گناہاں نو معاف کر دیتا ہے تے دے درجات نو بلند بھی کرتا ہے دوسرا عمل میرے پیغمبر فرمان جڑا بندہ مسجد دے وال قدم اٹھاندا ہے اللہ پاک نو اتنا عمل پسند لگدا ہے اللہ فرمان دے نو میرے فرشتے ویکھو میرا بندہ میرے گھر نو ٹریا جا رہا ہے گواہ ہو جاؤ میں دے سارے گناہاں نو معاف کر دیتا ہے تے تیسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے ایسا بندہ اللہ پاک دے ہاں بڑا بہترین ہے جڑا ایک نماز تو بعد دوسری نماز دا انتظار کردا ہے ایتھے تے پھسیاں نو نماز پڑھنی پیندی ہے نا اباری ابیراں گھیر کے لے آندا مسجد تے ہن ابے دے ڈر تو نماز پڑھدا تے ویندا کدھر میرا باپ جائے تے میں پرا فرض بھی اب جڑا او مغرو لاواں تے مینوں سنتا بھی نہ پڑھدیاں پھین نا میرے سونے ہو میرے جوانوں توانو رب دا واسطہ جی رمضان دا مہینہ پتہ نہیں دوبارہ نصیب ہونا میں کہ نہیں ہونا رمضان دا مہینہ پتہ نہیں سانو توانو دوبارہ ملنا میں کہ نہیں ہونا ملنا میں کہ نہیں ملنا توانو اللہ دا واسطہ جے تکبیر مسجد دے منبر تو میرے پیغمبر دے فرمان دیاں توانو آوازاں سمیع اللہ ساجد دی زبان دے ذریعے آ رہیاں نے میرے اندر غلطی ہو سکتی ہے سارے بندے اندر میرے تواڈے اندر کمیاں ہو سکدیاں نے لیکن فرمان تے اس نبی دائے جڑا جدا بچپنا بھی پا کے جدی جوانی بھی پا کے جدا چار جناب 63 سال تے 4 دن دی زندگی دا ایک ایک لمحہ پا کے میرے نبی فرماندے نے اللہ دے نبی فرماندے نے مزید تین عبادتاں دا ہور بھی ایک فائدہ ہے میرے نبی فرماندے نے شیطان دے خلاف 3 عبادتاں مورچہ بندیاں نے بندہ مسجد والا آندا ہے شیطان وال بندے دا مورچہ لگ جاندا ہے بندہ وضو کردا ہے شیطان وال بندے دا مورچہ لگ جاندا ہے یعنی شیطان نال بندے دی لڑائی شروع ہو جاندی ہے تے جڑا بندہ وضو کرن تو بعد مسجد دے اندر آن تو بعد ایک نماز تو دوسری دا انتظار کرن تو بعد پھر رب نال مخلص ہو کے ذکر فکر اندر اپنی زبان رکھدا ہے فرمایا شیطان وال بندے دی مورچہ بندی ہے اور اگے سنیے میرے پیغمبر نے فرمایا عبادت دا 5واں فائدہ عبادت کرم دا 5واں فائدہ میرے پیغمبر نے فرمایا جڑا اللہ دی عبادت کردا ہے اللہ اس بندے نو غریبی وچوں کڈ لیندا ہے میرے محبوب پیغمبر فرماندے نے فقر و فاقے اس بندے دے ختم ہو جاندے نے جڑا بندہ رب دی عبادت کردا ہے تسی کہو گے ایویں چھڑ دی گل نا میں پیغمبر دی حدیث سناواں حدیث قدسی ہے روایت مسلم دی ہے ابن ماجہ دی بھی روایت ہے راوی حضرت ابو ہریرہ نے تے نبی پاک علیہ السلام فرماندے نے رب نے فرمایا او میرے بندے یا بنا آدم او آدم دے پترا مینوں اے تے دس تو میری عبادت واسطے وقت کڈ لے چنگا رہے گا اللہ اپنے بندے نال خطاب کر رہا ہے حدیث قدسی ہے اللہ فرماندے نے میرے بندے تو میرے واسطے عبادت واسطے وقت کڈ میں تیرے دل نو گنایت دے نال بھر دواں گا میں تیرے دل نو غنی کر دواں گا تو میرے واسطے دکان بند کرنا میں تیرے دل نو غنی کر دیاں گا تو میرے واسطے کاروبار بند کرنا تو نماز واسطے ایک مسجد اندر آنا تھوڑا جا وقت کٹ کے تے میرے پیغمبر نے فرمایا رب کہندا ہے ام آلو صادرہ کا غنیان و اسد فقرہ کا اللہ فرماندے نے تو میرے وال آئے گا میں 2 تینوں فائدے دواں گا تو میری عبادت دے اندر آ جائے گا میں تینوں دنیا دے اندر دل نو غنی کر کے تے تیرے دل نو
نو غنی کرن تو بعد تینو غریبی وچوں کڈ لواں گا۔ اللہ دے نبی دا فرمان ہے، فرمایا جڑا بندہ عبادت وال آندا ہے میں انہوں غریبی چوں کڈ لینا۔ ساڈے آندے نے دکان بند کیتی تے جناب گاہک ٹر جان گے، اسی کہنے دکان بند ہوئی تے پیسیاں وچ کمی آ جائے گی، اسی کہنے دکان نماز واسطے بند کیتی گاہک ٹر جان گے۔ رب کہندا ہی میرے وال آ، میں تیرے فقر تے فاقے ختم کر دواں گا۔ اور فقر فاقے ختم ہوندے نے 5 نمازاں پڑھن نال، بندے دیاں پریشانیاں تکلیفاں ٹلدیاں نے 5 نمازاں پڑھن نال۔ اللہ دی قسم اٹھا کے کہنا، تسی تجربہ کر کے دیکھ لو، جے 1000 کمائی دا ہے نا تے 5 نمازاں پڑھ کے دیکھو، جے رب تو 1000 نہ کئی ہزار نہ دیتے تے نہ وٹا دیا جے۔ پوری کائنات غلط ہو سکتی ہے، میرے پیغمبر دا فرمان غلط نہیں ہو سکتا، لیکن سیاپا اے کرے کون؟ اسی منہ دی زبان دیاں گلاں تک حدیث قرآن رکھے ہے، عمل تک نہیں رکھیا۔ اگر اسی عمل کیتا ہوندا پیغمبر دیاں حدیثاں نو من کے تے اودے تے عمل کیتا ہوندا، نہ غربت آندی نہ تکلیف آندی۔ او سونےو میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ چاہندا ہے میری غربت دور ہو جائے، او 5 نمازاں اور دے نال اشراق نال تہجد دا بھی اہتمام کریا کرے۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا اج دے مسلمان پھر نمازاں جمعے بھی گئے، عبادت واسطے رب کہندا کارخانہ بند کر، عبادت واسطے رب کہندا مزدوری نو ہٹا، تے اے کہندا میری دولت رزق دے اندر کمی آ جائے گی۔ نہ سونیا تو تیرے طریقے تیرے ہیلے وسیلے غلط نے، رب دے پیغمبر دا فرمان سچا ہے۔ اللہ دے پیغمبر نے اگے فرمایا جڑا بندہ عبادت کردا ہے اللہ اس بندے نو جہنم دی اگ تو بھی نجات دیندا ہے۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اے لوگو میں تواڈا رب کہنا میری عبادت کرو، جن نے تواڈے تو پہلیاں نو تے بعدلیاں نو پیدا کیتا ہے۔ اے تواڈا بچاؤ اے، عبادت کرنا تواڈا بچاؤ اے جہنم دی اگ کولوں۔ اس طریقے نال تسی جہنم دی اگ کولوں بچ سکدے ہو۔ 7واں فائدہ عبادات دا 7واں فائدہ اللہ دے پیغمبر فرماندے نے جڑا عبادت کردا ہے اونوں فرشتیاں دیاں دعاواں وی ڈھیر سالیاں مل جاندیاں نے۔ حدیث میرے محبوب علیہ السلام دی، روایت بخاری مسلم دی ہے، حضرت پیغمبر نے فرمایا جدو بندہ 5 نمازاں پڑھدا ہے اور ہر نماز پڑھن تو بعد بندہ اپنی جگہ تے برقرار رہندا ہے، ذکر و فکر اندر رہندا ہے، مشغول نہیں رہندا کسے پر جناب جسے آپ دنیا دیاں گلاں دے اندر۔ اللہ دے پیغمبر فرمایا ہے، اللہ دے پیغمبر نے فرمایا جگہ تبدیل نہیں کردا جنی دیر تک ہر نماز تو بعد جگہ تبدیل کیتیوں بغیر اوتھے ہی بیٹھ کے ذکر و فکر دے اندر رہندا ہے۔ تے فرشتے بندے واسطے دعاواں دے اندر مشغول رہندے نے، تے فرشتے کی کہندے نے اللہم اغفر لہ، اللہم اغفر لہ، اللہم اغفر لہ۔ اللہ اس بندے نو معاف کر، اللہ اس بندے نو معاف کر۔ جبریل کہندا ہے اللہم اغفر لہ، اسرائیل کہندا ہے اللہم اغفر لہ، او سونیا میکائیل کہندا ہے اللہم اغفر لہ، او سونیا اسرافیل کہندا ہے اللہم اغفر لہ، او سونیا اسرافیل کہندا ہے میکائیل کہندا ہے اللہم اغفر لہ۔ اگر چاہنے اللہ دے فرشتے ساڈے واسطے مغفرت دی دعا کرن، اگر چاہندے ہو جبریل مغفرت دی دعا کرے، اگر چاہیے جبرائیل دعا کرے، اگر ساڈی نیت ہے ساڈے واسطے میکائیل دعا کرے، ساڈے واسطے جبریل تے اسرافیل تے موت دا فرشتہ بھی دعا کرے، پھر رب دا واسطہ اٹھ کے بھجیا نہ کرو میرے سنیو۔ ساڈا طریقہ سی نماز پڑھ دے جانے تے جُتی پھڑ دے جانے، فرمایا اس بندے دے اوتے لعنت ہے، اس بندے دا ناک خاک آلود ہو جائے جڑا نماز پڑھدیاں چھیتی چھیتی اپنی جگہ چھڑ دیندا ہے۔ فرمایا دا ناک خاک آلود ہوئے جڑا نماز تو بعد فٹافٹ بھجن دی کردا ہے۔ سانو انی کاڑ ہوندی ہے کہ پتہ نہیں سانو نماز کنج لبدی ہے۔
جے نماز اندر رسول پاک نے گلاں کرن دا حکم دیتا تے پتہ نہیں اسی نماز دے وچ کی کرنا سی جے اللہ دے پیغمبر تے اللہ دے رسول نے نماز وچ گلاں باتاں کرن دا حکم دیتا ہوندا تے اللہ جاندا ساڈیاں تسبیحات بھی سلامت نہ رہندیاں جو ساڈا حال ہے انشاءاللہ وعدہ کرنا ہے کہ نماز پڑھ کے بھجنا کوئی نہیں پورا ثواب لینا ہے فرشتیاں دیاں دعاواں پوریاں لینیاں نے پھر جبریل بھی دعا کرے گا اسرائیل بھی دعا کرے گا پھر اسرافیل بھی دعا کرے گا میکائیل بھی کرے گا تے اسرائیل موت دا فرشتہ بھی کرے گا لیکن اونج دا بن کے وکھائیے تے صحیح